تساں کوئی گل کرو میرے نال میں سندا پیاں میں تواڈے نال گل بات کریندا پیاں تساں سندے پے ہو میں تانوں دیکھدا پیاں تساں مینوں دیکھدے پے ہو تساں وی سمیع ہو تے میں وی سمیع ہاں تساں وی بصیر ہو تے میں وی بصیر ہاں اللہ گل سمجھ نہیں آئی انسان وی سمیع تے بصیر ہے تے رحمان وی سمیع تے بصیر ہے فرق کیڑا ہویا فرق بولنا ہے خیال شہن حاضر انسان بھی سمیع تے بصیر سنن والا کائی صاحب دیکھن والا تے اللہ بھی سمیع بصیر سنن والا تے دیکھن والا فرق کی میں پتہ لگ سی ہے سادہ سننا ہے اسباب نال سادہ سننا کے مطلب گل کن تو نہیں پہنچے ہے سنن دی طاقت ہوے کنا دے اندر یا گل کرن والا سامنے نہیں کوئی سبب موجود ہے فون تے ویرلے سے کنا تو نہیں گل پہنچ دی پئی تاں بندہ سن سکدا ہے تے نمبر 2 تہاڈا تے میرا دیکھنا وی اسباب نال شے سامنے ہوے اکھیاں ہوون وچ دیکھن دی طاقت وی ہوے درمیان دے اندر آڑ تے پردہ تے رکاوٹ کوئی نہ ہوے اب آپ خلاصہ دل دی تختیاں تے جملہ لکھنا ہے تہاڈا میرا سننا وی اسباب نال تے تہاڈا میرا دیکھنا بھی اسباب نال اللہ سنن وچ اسباب دا محتاج نہیں اللہ دیکھن بھی اسباب دا محتاج نہیں خلاصہ کے نکلا بغیر اسباب دے سننا بغیر اسباب دے دیکھنا انسان دی صفت نہیں رحمان دا کمال ہے خاموش بیٹا خاموش خاموش بس نعرہ دے وچ نا میری گل دی اہمیت ظاہر نہ ہونی خیال میں تیرے جذبات کی قدر کرے نا ساڈا سننا دے دماغ نہیں خراب ہو گیا ساڈا یہ اکابرین بیان پہ کرے نے مسئلہ بار بار کو مذاق ہے تہاڈا میرا سننا اسباب نال اللہ اسباب دا محتاج ہے جڑے منے نے چاک سن اللہ اسباب دا محتاج ہے وہ سنے اسباب دا محتاج ہے تختیاں تے جملہ لکھا ہے اللہ دیکھنے اسباب دا محتاج ہے تے سارا سننا دیکھنا اسباب نال ہن خیال احباب خلاصہ کیرا نکلا تہاڈا میرا سننا اسباب نال تے اللہ سنن تے دیکھن وچ اسباب دا محتاج نہیں اے بھائی صاحب بنا بیٹھے اے دکھا جی اگر میں عقیدہ رکھاں اے زندہ بندہ ہے اے بغیر اسباب دے سن دے بغیر اسباب دے دیکھ دے تا اے گل کرن والا مشرک ہے کیوں مشرک ہے بھئی جی دے چلا دے صفت منی کھڑا ہے اگر کوئی بندہ جیندے دے بارے عقیدہ رکھے کہ جیندہ بغیر اسباب دے سن دے جیندہ بغیر اسباب دے دیکھ دے ایک گل کرن والا مشرک بن گیا ہے کیونکہ بغیر اسباب دے دیکھنا دے سننا اللہ دی صفت ہی جیندے دے اندر من چھوڑی سا اللہ دا نام محبت نال چاون ہے تے تصدیق بھی کرنی خیال کرے ہے جرا اللہ دی صفت زندہ چ منے مشرک ہویا کہ نہ ہویا گھبرا کیوں گئے ہو میں جیندہ دی گل بیٹھا کرے نا مویاں دیاں گلاں تو ہو گئیاں پہلے جیندہ دی تو ہو گئیں اللہ علی صفت کوئی اللہ علی صفت جیندے دے اندر منے موحدے کے مشرک ڈردے کیوں وہ مسئلے دی گل ہے دین دی گل ہے جرا اللہ علی صفت جیندے چ منے بھئی بغیر اسباب دے دیکھ دے بغیر اسباب دے سن دے اللہ والی صفت جیندے دے اندر منے تا مشرک رولا مقدہ بھی ایک منٹ دے اندر جرے دنیا تو ڈر گئے اسباب انہاں دے بھی ختم تھی گئے روح نکل گئی ہے کئی من مٹی اتے آ گئی ہے جہان بدل گیا ہے مکان بدل گیا ہے جرے دنیا تو ڈر گئے اسباب سارے ختم تھی گئے ہن جے بندہ کے مویا انہاں کناں نال سندا بھی اے اللہ علی صفت مویا چ منی کھلوتا ہے یہ راکھے مویا انہاں اکھی نال دیکھدا بھی ہے اے اللہ والی صفت موئے دے اندر منی کھلوتا ہے قاضی صاحب اللہ دی صفت جیدے چ منے تاوی مشرک ہے اللہ علی صفت مویا چ منے تاوی مشرک ہے جاگدے بیٹھے ہو کوئی ضدی چگل نہیں کی کر صاحب حقائق کائی صاحب توفہ دے ماں مولانا طاہر صاحب دا میں دور تفسیری چے گل لکھوے نہ ہونا احباب نو شیخ القرآن مولانا محمد طاہر پنج پیری رحمت اللہ علیہ فرمیندے ان جرے اے آکھن کہ نبی ولی
انہاں کناں نال سننے انہاں اکھیاں نال دیکھ دینا سوال اے کرنا ہے جلسہ مکے نا کہ گل بات تھی اے سوال ضرور کرے مہربانی گفتگو تھی وے بھئی بھائی جان کیڑا رولا دے کے جھگڑے فتوے تساں لیندے رہو ٹھیک ہے جیری زبان تساں استعمال کیتے وہ اساں کروں تواڈے سارے فرق کیڑا رہیا سادہ ایک سوال ہے چھوٹا جڑا تواڈا جو عقیدہ انبیاء تے اولیاء انہاں کناں نال سننے انہاں اکھیاں نال دیکھ دینا سادہ سوال ہے اسباب نال سننے یا بغیر اسباب دے سننے سوال جا کے پڑھے لکھے دوست کہ جھگڑے تے رولے یار مکاؤ نا جیرے آدھے انبیاء تے اولیاء دیکھ دین دنیا تو ڈرن تو بعد اسباب نال دیکھ دین یا بغیر اسباب دے دیکھ دین احباب دل دی تختیاں دے اتے جملہ میں نقش کرنا ہے دل دے دروازے کھلے ہے جی اگلا بندہ کے اسباب نال سننے نا اسباب نال دیکھ دینا تا وقت آکھنے موئے کوئی نہیں ہے وقت موت نہ تے نہیں آئی کیوں جنہ تے موت آوجے تا اسباب مکوینے ہونے نا تو تا نبیاں دی موت دا منکرے ہیں ولیاں دی موت دا منکرے ہیں تے جر انبیاء اولیاء دی موت دا انکار کرے قرآن دا منکرے آکھنا بھئی اسباب نال سننے نا وقت موت کو نہیں آئی جو موت آون نال سارے اسباب ختم اچھا تے جے کرا کہ نہیں اور نہیں میں بھول گیا بغیر اسباب دے سننے نا آج بغیر اسباب دے سننا تے دیکھنا اللہ دی صفت ہے اللہ دی صفت جیندہ چ مننے مشرکے مویا چ مننے مشرکے سبحان اللہ الجھا ہے پاؤں یار کا زلف دراز میں الجھائے پاؤں یار کا زلف دراز میں لو آپ اپنے دام میں سیاد آ گیا سارے تے فتوے لاونا سوکھ ہے اللہ دی قسم ہے قرآن و سنت حقائق دا جواب لیونا مشکل نہیں بلکہ ناممکن ہے آپ صلی اللہ علیہ وسلم اگر انہاں کناں نال سن دے پین انہاں اکھیاں نال دیکھ دے پین تا سادہ سوال ہے اسباب نال سننے یا بغیر اسباب دے سننے نا جے کرا کہ اسباب نال سننے تو بعد موت کوئی نہیں کیوں جو موت آون نال سارے اسباب مکوین نہیں ہوندے نا تے جے کرا کہ بغیر اسباب دے سن دے پین بغیر اسباب دے سننا تے دیکھنا اللہ دی صفت ہے اللہ دی صفت کہ ولی چ من تاوی مشرک نبی چ منے تاوی مشرک